امید کردے آں کہ تسیں سارے ودھیا ہووو گے تے رب ساریاں دے اتے اپنی رحمت کرے۔ گرمیاں دے دیہاڑے آ جی تے بدل ہوئے ہوئے آ۔ بدل اج نا، بدل، میں تاں ایتھے ہے نئیں سی۔ ساری دیہاڑی دے بدل ای رہے آ تقریباً۔ ہاں، بہرحال اوتھے وی جی بدل سیگے جتھے میں گیا سی۔ میں چھڈن گیا ہویا سی نیانے رانا صاحب۔ اچھا۔ تے اج اسیں، چھٹیاں نا۔ ہاں، ویڈیو بنا نئیں سکے۔ اس واسطے جیہڑا نا اسیں کہیا وی اج ویراں دے نال لائیو، اسیں اک پوسٹ لائی سیگی کمیونٹی دے وچ وی لائیو جیہڑا نا کنے وجے آنا چاہیدا۔ اچھا۔ اوہدے وچ تقریباً رانا صاحب تسیں چیک کیتی کہ نئیں کیتی وی اوہدے وچ زیادہ تر ایہی گل ہوئی آ وی 26، 27، 8 وجے والے سی نا جیہڑے، 9 وجے والے، اوہ 17% سیگے۔ اچھا۔ تے باقی 26، 27 تے 28، اوہ برابر ای آ، اوہ تاں زیادہ ایڈا کوئی نئیں۔ 96 لوکاں نے اوہدے تے ووٹنگ کیتی سی جی۔ تے ایہدے تے لاگ تاں تسیں رانا صاحب بہت لمبا جیہا لاندے ہوندے آ، جیہڑا وی تسیں لاندے۔ رانا صاحب، ایہہ جیہڑا نانکیاں دے جانا چھٹیاں دے وچ، تہاڈا کی، تسیں تاں رہے ای نانکیاں دے۔ نئیں یار، اسیں بڑے کیہڑا سوال کر بیٹھے آں؟ نئیں، نئیں، آندے کی کر بیٹھے آں، ہیں؟ تے، ہیں؟ ہاں۔ تے تسیں تاں جی نانکیاں دے ای آ۔ ہاں۔ ہن وی نانکیاں دے ای آ۔ ہن نانکیاں دے، لیکن نئیں، بچپن چ آندے رہے آں، جیہڑا نا بھائی فیرو توں وی آندے رہے آں، گوجرے توں وی آندے رہے آں۔ مینوں ایہہ آ وی میرے نانکے وی جی ایسے پنڈ دے آ، رحمے شاہ دے تے دادکے وی۔ مینوں تاں اس گل دی ایڈا نا تجربہ نئیں ہے۔ تجربہ نئیں ہے۔ تے جیہڑی شے بندے دے کول ہووے نا، اوہدا بندے نوں کوئی نئیں پتا۔ میرا تاں جی بڑا وسیع تجربہ وا وی میں خالہ کول رہیا واں۔ ہاں، ہاں۔ ہیں؟ جدوں خالہ آندی، اوہناں دے نال وی آندے رہے آں۔ بعد وچ فیر جدوں امی کول رہیا واں تے فیر امی اوہناں دے نال وی آندے رہے آں۔ اچھا۔ رانا، ایتھے لائیو اسیں آ رہے آں، کدھرے دیکھ رہے آں لائیو؟ لائیو۔ اک منٹ، دیکھاں، دیکھو۔ ہیلو۔ اسیں تاں لائیو تے رانے والے تاں جی آ کوئی نئیں رہے۔ تے باقی پتا نئیں ہن۔ اوہدے چ دوسرے چ جیہڑا وا، دیکھ لو۔ تسیں آہ ددھ سوڈا جیہا کرو سدھا۔ میں دیکھ کے آنا۔ 10 بندے رانا صاحب ایدھر اپنے نال لائیو تے جڑے ہوئے، پر گل ایہہ ہیگی آ وی تہاڈا حساب کتاب نا، ایہہ جیہڑا سٹوڈیو چوں نئیں جی آنا ہے۔ اچھا۔ تسیں پہلاں وی سٹوڈیو نئیں، نئیں، آ یار، ایہہ تے دیکھو نا تسیں۔ ہن تسیں وی کی کر سکدے او۔ ہاں۔ ایہہ آہی ہے آ ویڈیو دا تاں جیہڑا وا کہ ایدھر اسیں لائیو آ ای نئیں رہے آں جی۔ رانا صاحب دے موبائل زندگی دے وچ کدے وی، میری بیٹری ہے جی لو اصل دے وچ۔ ہاں۔ تسیں اپنا تجربہ جی ضرور شیئر کریو ساڈے نال وی نانکے جدوں چھٹیاں ہوندیاں سیگیاں، اودوں نانکیاں دے جانا کداں دا لگدا سی، کیہنوں کیہنوں چاء ہوندا سی۔ میں جداں کہ پہلاں دسیا وی میرا تاں ایہہ نظام آ جیہڑا ایہہ نانکیاں والا، اوہ میرا تاں تجربہ ایہہ فیل ای سمجھو تسیں وی اسیں تاں نانکیاں والے روز ای ٹرے رہندے سیگے ایتھے ای۔ نئیں، میں تاں جیہڑا وا نا۔ آ میرے لئی جی آ رہیا جی۔ الحمدللہ۔ رانا صاحب ولے نئیں جی، کل نوں آؤگا یا پرسوں نوں آ جاؤگا جی۔ تے اسیں 9:30 وجے آئے آں جی، زیادہ تر بندیاں نے کہیا سی 10 وجے لائیو آن دا، اسیں 9:30 وجے اج آئے آں جی۔ ہور سناؤ تسیں، طبیعت صحت ویراں دی کداں دی آ؟ ایہہ اپنی لائیو میرے خیال اسیں پتا نئیں دیکھ وی سکدے آں کہ نئیں دیکھ سکدے جی۔ رولے نوں پے گئے آں اسیں۔ رانا تاں گل کروگا کل نوں یا پرسوں نوں، کوئی وی جیہڑی وی کیتی۔ آہو۔ ہاں، ایہناں نوں تاں ضرورت نئیں ہیگی اج۔ نئیں، ہن میں تاں ددھ سوڈا پلاؤں گا تینوں۔ ہیں؟ ددھ سوڈا پلاؤں گا تاں کہ توں چپ رہویں۔ اچھا۔ آہو۔ کہندے نئیں آ کہ منہ بند کرن دے نا دو ای طریقے ہوندے آ۔ اچھا۔ ہاں؟ ہاں۔ وی اسیں بنایا جی اج ددھ سوڈا۔ ہاں۔ اچھا نا رانا صاحب، اوہ اک ویر دا مینوں کمنٹ آیا، کہندا رانا خالد دے ڈیرے تے جدوں جاندے آ نا رانا صاحب، ایہہ کوئی شے نئیں پلاندا۔ میں تہانوں کل چاہ پلائی نئیں؟ ہاں، پلائی اے۔ تے میرے ڈیرا کنی دور آ؟ نئیں، اوہ تاں 3-4 کلومیٹر ہٹواں وا۔ ہیں؟ 3-4 کلومیٹر جیہڑا نا۔ ہاں جی۔ پراں وا۔ ہاں جی۔ اوتھے نیڑے نیڑے کوئی شے نئیں ہے۔ اوتھے کوئی شے ہیگی آ وی جیہڑی میں تہانوں پلا دیواں یا اوتھے؟ میں تاں اوتھے باغ ای لاؤں گا بائی۔ ساڈا تے ڈیرا چوک آ جا۔ وعلیکم السلام جی عبدالغفور صاحب، وعلیکم السلام۔ ایدھر میرے لئی لائیو چل گئی ہوئی اے جی۔ اچھا۔ رانا صاحب، دوجے اکاؤنٹ دے اتوں نا ہوئی دا اوہ۔ دوجے اکاؤنٹ۔ سمجھ آ گئی؟ وی اوہدے وچ دوسرے اکاؤنٹ توں نا لاگ ان کرو یوٹیوب دے وچ، اوہدے توں فیر جاؤ اوتھے، فیر گل بندی ہوندی۔ اچھا جی، جمشید شریف، السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام، گجرات توں ہے جی ساڈے نال جڑے، بہت مہربانی سر، شکریہ۔ چوہدری بلاول گرایا، وعلیکم السلام جی۔ اچھا جی، جہلم توں ہے جی عبدالغفور صاحب جی، بہت مہربانی سر، شکریہ، thank you. اچھا جی، کیا حال آ؟ ہاں جی، ٹھیک ٹھاک آ جی، تسیں سناؤ کداں، ودھیا سارے؟ وعلیکم السلام عطا اتنجم، پتا نہیں جی، تہاڈا نام سمجھ چ نہیں آ رہیا ہن۔ ATTAJM۔ عطا اتنجم۔ اتنجم، ہن ایہہ تاں ایہی بندا نا جی۔ اچھا جی، رانا صاحب کا کانٹیکٹ نمبر۔ ہاں جی، ملوگا جی، تسیں میرے نال واٹس ایپ دے اتے میرے والے نمبر تے کرو، میں تہانوں واٹس ایپ نمبر۔ اک واری آواز دی دسیو جی وی ذرا اوکے ہیگی آ؟ بعد چ فیر آواز دا بڑا رولا پے جاندا۔ تے ویڈیو نوں اگے شیئر کرو دوستاں ویراں دے نال، وی جیہڑا نا ہور ویر وی ساڈے نال جڑن۔ ہاں جی، سب توں پہلاں جی اسیں ساڈے ویر، ساڈے جیہڑا آ شان ہیگے آ ساڈے پنجاب دی، ٹک ٹاک دی دنیا دے وچ سب توں پہلاں مشہور ہون والا پنجابی کسانی نال جڑیا ہویا منڈا وقار بھنڈر۔ ہاں، بالکل۔ اسیں جی اوہناں دے نال جیہڑی پلاننگ دے تحت اوہناں دے نال، اوہناں تے تشدد کیتا گیا، اوہناں دی عزت نوں گھٹان دی کوشش کیتی گئی ہے، جیہڑی اسیں اوہدی مذمت کردے ہاں جی۔ تے اسیں ایہہ کہواں گے وی اوہناں بندیاں نوں نا جی قانونی طور تے جیہڑی سزا بندی ہے نا، اوہ دینی چاہیدی آ۔ اس طرح کسے دا نا، کہندے آ وی اوہ پچھواڑے، اوہ لفظ ایہو جیہا ہی آ وی انج ویر نہیں نکلدے ہیگے۔ بہت برا کیتا جی اوہ بندیاں نے، جیہڑے وی اوہ لوک سیگے، اسیں اوہناں نوں نہیں جاندے ہیگے، لیکن اسیں جی بھائی وقار بھنڈر دے نال کھلوتے ہاں۔ ساڈا ویر آ اوہ تے اوہ پاکستان دی تے پنجاب دی شان ہیگی۔ ہاں جی، ایدھروں آ گیا نا جی۔ ہاں جی۔ رانا صاحب، میرے توں نا یوٹیوب دا تسیں سکھ لو، مینوں نا تسیں گھنٹہ کو تسیں مینوں دیا کرو۔ تسیں ایہہ گھنٹہ نہیں دے ہوندا تہاڈے کولوں۔ تسیں 5-10 منٹ میرے کول نا یوٹیوب تے لایا کرو میرے نال۔ ٹھیک ہے۔ وی تہاڈا کوئی یوٹیوب تے تہاڈا ہتھ۔ جناب، کی حال چال ہے؟ طبیعتاں صحتاں ٹھیک ہے جی؟ تسیں اوہ میرے نال جی لایا کرو دا، وی تسیں کچھ سکھ سکو۔ امجد، آ پکڑا۔ آ وحید نوں دے کے۔ ایہہ جی دودھ سوڈا جی اج بنایا سی۔ آ جاؤ۔ پین واسطے۔ ہاں۔ تے موسم اج زبردست آ جی۔ کل بڑی گرمی سیگی۔ کل میں گیا ہویا سی جی اپنے سسرال، سسرال ڈے سیگا چھٹیاں دے وچ۔ اکثر تہانوں پتہ ہی ہے، جداں کہ میں جیہڑی گل تہاڈے توں پچھی آ وی کیہڑا کیہڑا اپنے جدوں بچپن سیگا وی نانکیاں دے جا کے بڑا راضی ہوندا سی۔ اوہ بندہ انج کر کے کر دیوے جے اونج نہیں دس سکدا۔ ویسے تاں سارے اونج تاں سوہریاں دے وی بندے جا کے راضی ہوندے آ۔ لے مینوں ایہدا نہیں پتہ وی نیانے جیہڑا آ نا وی اوہ کنے راضی ہوندے نانکیاں دے جا کے۔ یار، چھٹیاں چ ایدھر ایہہ نہیں پتہ وی سوہریاں دے جا کے بندہ کنا کو راضی ہوندا۔ بئی، چھٹیاں دا جیہڑا وا نا، چھٹیاں دی تے بچیاں the entertainment ہی ایہی ہوندی آ، ہیں، کہ وی نانکیاں دے جیہڑا نا جانا وا، اک مصروفیت جیہڑا پہلوں ایہی ہوندی سی وی اک سکول دا کم لکھنا وا، بلکہ اکثر ہوندا سی اوہنے کہنا وی نا وی پہلوں پہلوں اپنا کم مکمل کر لو، ایہہ جانا وا مامیاں دے۔ ہاں جی۔ تے، ہیں؟ ہاں، ایہہ شرط ہوندی سی۔ تے اس توں اسیں تاں فیر ٹرین تے وی آندے رہے آں، ہیں؟ بس چ وی آندے رہے آں۔ وی اوہ مختلف قسم دے جیہڑا وا نا۔ ہاں، ہاں۔ ایہنوں پھڑیں جی ذرا۔ ہاں۔ ایہنوں قابو کرو۔ ہاں۔ ایہہ تاں نانکیاں دے ہی ہے جی۔ یار، آواز دا ضرور لکھیو۔ میری سارے دوستاں ویراں دے اگے نا درخواست ہیگی آ کہ ساڈی آواز تہاڈے تک ٹھیک آ رہی آ، ایہہ ذرا ماڑا جیہا انج کر کے کر دیو۔ امجد نوں پھڑاؤ۔ آہ لے وی امجد پی۔ جہلم میں آپ بار، واہ جی واہ، مبارک ہووے جی۔ جہلم دے وچ جی عبدالغفور صاحب کہہ رہے ہیں کہ بارش ہوئی ہے جی۔ ویرو، میرا کم خراب ہو گیا جی، میں گیا لمبڑدار جی۔ ہاں جی۔ جی میں کینسل ہو گیا۔ اوہ کیوں ہو گیا جی؟ تسیں سمجھ نہیں آئی۔ گردیو سنگھ، ویرو میرا کم خراب ہو گیا۔ جہلم چ کہندا جی۔ جی میں کینسل ہو گیا لمبڑدار جی۔ ایہہ کینسل کیویں ہو گیا جی؟ مینوں سمجھ نہیں جی تہاڈی اس گل دی آئی۔ کہ کتھے کو جیہڑے ہے تسیں؟ اچھا، ٹھہر جاؤ، جہلم وچ بارش۔ ہاں۔ گگن دیپ سنگھ جی، ہیلو جی، ہیلو جی۔ دل دیاں گلاں۔ ایہہ دل دیاں گلاں جی ساڈے ویر ہیگے آ۔ ایہناں دا نام ہن ایتھے کوئی نہیں لکھیا ہویا۔ We also condemn. ہاں جی، بالکل جی، ساریاں نوں کرنا چاہیدا۔ اچھا، میں اک واری ناں پڑھ دیاں ذرا تیزی جے نال، جیہڑے جیہڑے بندے ہیں کمنٹ والے۔ اچھا، میں نام پڑھ تے جی، ساریاں دے پڑھی جا رہیا جی میں۔ ٹھیک ہے۔ ہاں جی، لکھوندر گل جی، good quality of voice, very good, thank you جناب، شکریہ۔ عالیہ جی، مجھے آپ کے ولاگ دیکھ کے اپنا پنڈ یاد آتا ہے۔ واہ جی واہ۔ اسیں پنڈ یاد کران واسطے تاں جناب جی ایہہ سارا کجھ کردے آں وی تہانوں تہاڈا پنڈ یاد آوے۔ تے ایہہ جیہڑی ویڈیو اصل بنان دا ساڈا مقصد ایہہ ہیگا وی جس وقت آن والا، ایہہ اج دیاں واسطے تاں گھٹ ہوئے گیاں۔ ہاں۔ لیکن جیہڑا ٹائم تسیں سوچو تاں سہی، جدوں اج توں 20، 50 سال بعد رانا صاحب کی ہون جا رہیا۔ ایہہ اصل چ ڈاکومنٹری جس طرح بندی اے نا، اوہ محفوظ رہ جاندی اے۔ ہاں۔ ہن بہت ساریاں چیزاں جیہڑیاں اسیں دیکھیاں وا نا، ہاں ہاں۔ اوہ اوس دور چ جیہڑی بزرگاں نے بیان کیتیاں، اسیں اوہناں نوں اوس طرح سیو نہیں کر سکے۔ ہاں جی۔ ہن ساڈے کول نا بہت تھوڑا حصہ رہ گیا وا۔ جیہڑا ہن ہے سی سفر جیہڑا گڈیاں دے ذریعے یا پیدل چلن دا، جس طرح دسدے سی، سناندے سی وی کیا، اوہ سانوں ہن، کیونکہ اودوں ریکارڈنگ والا سسٹم نہیں سی۔ لو پانی تسیں۔ اچھا۔ نا برف ایہدے چ تاں بڑی۔ نہیں، برف بہت زیادہ نہیں ہے۔ ٹھیک آ۔ تے اوہ ساریاں چیزاں نا، ایہہ ہن اس طرح جس طرح بن رہیاں نیں، ایہہ ہن جدوں 100 سال بعد وی دیکھی جائے گی نا چیز، ایہہ اک ڈاکومنٹیشن جیہڑی ہے نا، اوہی گل آ نا جی۔ ہاں، ایہہ پتہ تاں اوہناں نوں لگو گا وی کی ہوندا سی۔ اوہناں نے کہنا وی ایہہ جدوں ایہہ ساڈی ویڈیو اج توں کوئی 50 سالاں بعد، 40 سالاں بعد آن والی نسل جدوں دیکھو گی نا، اوہ ایہناں نوں دیکھ کے کہو گی وی یار، ایہہ لوک کداں دی زندگی گزاردے سیگے۔ ہن آہ گرمی دے وچ انج بہہ کے، کیونکہ ہر پاسے مینوں لگدا وی اے سی، اے سی ہو جانے۔ ہاں، بالکل۔ اوہ فیر ایہہ چیز بڑی نا اس طرح ہی ہونی، جس طرح اسیں کہندے آں نا وی انسان جنگلاں چ رہندا سی، غاراں چ رہندا سی۔ ہاں۔ اوہ یعنی کہ گل ہی یعنی کہ جیہڑی ہے نا، ایہہ چیزاں وی آ تاں ہن ویڈیو دی شکل چ، ورنہ فیر اوہ ہونا وی کچے مکان، کتے کچے مکان لبھن لئی جو لوکاں نوں بہت زیادہ ٹریول کرنا پینا وا۔ عمیر محمود صاحبہ جی، ایکسیلنٹ بہت رانا صاحب، thank you جناب، بہت مہربانی۔ LOC Tayyab YT، love you, love you too جناب۔ اعظم وقاص، وقار بھنڈر کے ساتھ۔ ہاں جی، اسیں پہلاں جی اس گل تے گل کیتی آ وی اسیں اس گل دی مذمت کیتی آ۔ اسیں اپنے ولاگ دے شروع دے وچ ایہہ گل کیتی آ وی اسیں مذمت کردے آں۔ ساڈے پنجاب دا، ساڈے پاکستان دا سرمایہ، اوہ منڈا جیہڑا اوس ٹائم وائرل ہویا جس ٹائم ٹک ٹاک دی دنیا دے وچ، کیوں جی، کسانی دے وچ کوئی بندہ اگے نہیں آیا سی۔ اچھا جی۔ اوہدے نال جیہڑا نا اوہ چنگی گل نہیں، ماڑا ہویا۔ اسیں اس گل دے جی اور اوہدے نال کھڑے آں۔ اچھا، اک منٹ نا میں، ہاں جی۔ ساڈے بہت ہی محترم دوست ہیگے ندیم اشرف صاحب۔ اوہناں نے کہیا وی رانا خالد صاحب تے اسلم خان وقار صاحب کلے کلے ہی ددھ سوڈا پیندی جاندے ہو۔ ہیں؟ آواز تہاڈی ٹھیک آ رہی اے تے بڑا سوہنا۔ ہاں بھائی، ندیم اشرف صاحب، بڑی مہربانی ہے۔ تے بہت اچھے اچھے مشورے جیہڑے ہے نا سانوں۔ ہاں جی، میں تاں جی ایہناں دا بہت مشکور ہاں۔ بہت مشکور ہاں جی ایہناں دا۔ اوہ میری تے ایہناں دی ذاتی اک گل ہے۔ اچھا، ہاں جی۔ ٹھیک۔ اوہ ساڈا آپس دا معاملہ ہے جی، اسیں بہت تہاڈے جی تابعدار ہاں ساری زندگی۔ تے اوس توں بعد جی، اوس توں اتے کمنٹ، رانا اسلم خان وقار کی کمی شدید محسوس ہو رہی ہے انجم کے ولاگ میں۔ رانا صاحب سوال، نہیں، رانا صاحب سوالاں دی مشین ہیگی، ایہدے چ کوئی شک نہیں، لیکن اج کل نا نہیں، ساڈا ہن میرے کزن جیہڑا نا، اوہ ہے نہیں ڈیرے تے۔ ہیں؟ ہن میں جے اگر ولاگ بنان لئی جاواں تے بعد چ پتہ لگے کہ ساڈا تاں کوئی ڈنگر نہیں ہے۔ ہاں، رانا صاحب نوں جی اج کل کوئی تھوڑا جیہا ایہہ مسئلہ آیا ہویا تے انشاءاللہ جلدی جیہڑا نا بس ایہہ ذرا سیٹل ہوندا وا تے فیر ٹینشن نہ لو۔ جس دن ٹائم ملدا وا اوس دن، جس دن کوئی بندہ آ جاندا وا تے جائی دا وی آ۔ پرسوں چوتھے جیہڑا وا ولاگ۔ اوئے ہوئے، گردیو سنگھ بھا جی کہہ رہے ہیں، لمبڑدار جی، کینسر دی بیماری ہو گئی ہے۔ اچھا، اچھا۔ جی، آپ دعا کرو، اللہ پاک جی تہانوں صحت تندرستی۔ آہ جنے وی ساڈے ویر بھرا ساڈے نال جڑے ہوئے ہے نا جی ویڈیو دے وچ، جیہڑے سانوں دیکھ رہے آ یا اس توں بعد ویڈیو دیکھن گے، اوہ جی گردیو سنگھ واسطے جی دعا ضرور کرو، اللہ پاک ایہناں نوں لمبی لمبی صحت تے تندرستی والی زندگی جناب جی اوہ دیوے جی۔ ساڈی دعاواں تہاڈے نال آ جناب، اللہ پاک خیر کرے گا، گھبرانا بالکل نہیں ہیگا۔ اچھا جی، فلیٹ 444 رانا عمران کلور کوٹ، بہت مہربانی، شکریہ جناب۔ ایہہ جی اک دوست ہیگے آ مدثر کھرل صاحب، اوہ مینوں ملے سی ایتھے سمندری یامین ہاسپٹل کول، جس دن میں اوہ کزن دے نال گیا سی۔ ہاں جی، ہاں جی۔ اوہ کہندا جی، کہندے وی کزن دی طبیعت ہن جی ٹھیک آ بالکل۔ ہاں جی، ہن ٹھیک ہے جی۔ السلام علیکم بھائی، جنہیں تو بتائیں انہوں نے شادی کیوں؟ ایہہ بہت واری اس دا جواب دے لیا جی۔ کیا حال ہے رانا صاحب، میرا سوہنا پنجاب۔ ہاں جی، بالکل فٹ جی۔ سنی سنگھ، love you from USA۔ Love you too جناب، پاکستان توں۔ رانا صاحب، انجم سرویا بھائی کو بھی ساتھ ملا۔ ویر جی، اوہناں کول اس ٹائم رات نوں مہمان ہوندے آ، اوہ ساری رات اوہناں دے کول جناب آیا گیا رہندا کوئی نہ کوئی، فیر اوہناں کول رات نوں اینا ٹائم نہیں ہوندا، نہیں تے اوہ اپنی لائیو تے وی بیٹھیا کرن۔ اسیں ذرا ویہلے بندے آں، اسیں بہہ جاندے آں۔ زوہیب احمد صاحب آ جی، چاچو بوٹا کدھر آ جی؟ اوہ اپنے ڈیرے ہوندے آ جی، اوہ وی اپنے ڈنگراں دی ڈیرے، جدھر رانا صاحب ایتھے ڈیرے آ، اوہ اوتھے ڈیرے آ۔ مینوں انج تسیں لا لو وی میں اڈدی والا۔ نالے تہاڈے کول بندے ہے آ۔ ہاں، میرے کول ڈیرے وی، میرے والد صاحب جی ڈیرے چل جاندے آ۔ اوہ رات نوں اوہناں نوں چاء آ ڈیرے سون دا، اوہ کہندے مینوں گھرے نیندر نہیں پیندی ہیگی۔ اوہ فیر اوتھے اوہ سوندے آ، اوتھے اک ہور بندہ وی ہوندا۔ ایہہ رانا صاحب ایتھے ہوندے آ، ایہہ تاں خیر ایویں ای ہوندے آ۔ ایتھے وی جگا ہیگا آ، ہور وی ہیگے آ۔ ہاں۔ وحید وی ایتھے بیٹھا رہندا تے فیر وی اوتھے ہوندے۔ 12 کو بجے تک رہندے آ دوست جیہڑا نا۔ عثمان بلڈرز ولاگ، رانا صاحب زندہ باد جی، تسیں زندہ باد ویر جی، تسیں سارے زندہ باد۔ تے میں فیر اک واری تہاڈے اگے درخواست آ، بینتی آ تہاڈے نال وی گردیو سنگھ واسطے جی ویر اوہ بیمار آ، اوہناں دی طبیعت خراب آ، اوہناں واسطے ضرور جناب جی دعا کریو۔ تے میں اک دو ناں واٹس ایپ توں صاحب لینا چاہندا۔ اوہناں نے سانوں بڑی ریکوئسٹ نال ایہہ کہیا گیا کہ ساڈا ولاگ دے وچ نام ضرور لے دیو جی۔ اک ساڈی سمرن بھین آ جی، اوہ سانوں میسج کردیاں، سرویا صاحب دے بارے وی پچھدیاں، اسیں اوہناں دے جی بڑے مشکور آں۔ تے دوسرا جی رانا صاحب، ہاں جی۔ رانا صاحب، اچھا، اک ہیگے آ جی نودیپ کاہلوں۔ نودیپ کاہلوں۔ نودیپ کاہلوں صاحب آ جی۔ اسیں جی تہاڈے بڑے مشکور آں جناب، تسیں ساڈے سر متھے تے جناب، جیوندے وسدے رہو جی۔ اوہناں نے جی کہیا سیگا سانوں۔ اچھا جی، اک دو تن ناں ایتھوں میں پڑھن دیاں فیر۔ نہیں، اوہ جی فیر پڑھیو جی، میں ایدھروں نام لے رہیا، ایدھرلی سائیڈ میں کھولی ہوئی ہے جی تھوڑی جیہی، تاں کر کے۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ ہیگے آ جی، اسیں ہر ویڈیو کر دیو جی۔ میرا نام لوجوت سنگھ، ہاں، سرویا۔ ہاں، ہاں۔ لوجوت سنگھ سرویا صاحب، بہت مہربانی جناب جی، جیوندے وسدے رہو جی۔ تے ہور جی رانا صاحب، اک ہیگے بلوندر۔ بلوندر صاحب ہیگے آ جی۔ بہت مہربانی ویر جی تہاڈے جناب جی، تہاڈا آنا ساڈے سر متھے تے، جیوندے وسدے رہو جی، رب تہاڈیاں۔ اک ہیگے آ جی کرن سدھا۔ سدھا ای آ جی؟ ہاں، کرن سدھا۔ ایہہ کوئی ہیگے آ KK production. ہاں۔ 7 توں جناب جی، کرن سدھا صاحب جی، بہت مہربانی ویر جی، تہاڈا آنا وی ساڈے نال میسج دے نال جڑنا جناب جی، ایہہ کمنٹاں دے نال جڑنا، سر متھے تے، جیوندے وسدے رہو جی۔ رب تہاڈی ساریاں دی، جنے وی ساڈے نال جڑے ہوئے آ، خیر کرے مالک جی۔ اچھا جی، رانا صاحب، ہن تسیں لے سکدے جی نام۔ ہاں، ایہہ جناب، اک تاں جیہڑا وا نا، سجاول جٹ صاحب ہیگے آ، اوہ کہندے رانا صاحب the favourite character کیہڑا وا؟ اچھا۔ ہاں، میرا تے جی ویون رچرڈ جیہڑا وا نا فیورٹ کریکٹر رہیا، کیونکہ ویون رچرڈ۔ ہاں، کیونکہ بیٹنگ چ جیہڑا وا نا، اوہ کہندے جس طرح لائن لاؤ نا تے اوہ رچرڈ سب توں اگے آ تے اس توں پچھے باقی ساری قوم آ جیہڑا وا۔ جنا اچھا اوہ کھیلدا سی نا، اونا بہت گھٹ۔ رانا صاحب، تھوڑا جیہا تسیں کرو، مینوں اک فون آ رہیا۔ اچھا، اچھا، سن لو۔ رانا صاحب نال کرے جی تھوڑی گل۔ میں معذرت خواہ جی تہاڈا۔ ہاں۔ ایہہ جناب، سجاول جیہڑا، السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ بالکل جناب، ٹھیک ٹھاک۔ تے عبدالرحمن صاحب ہیں سعودی عربیہ توں، منیر گجر، رحمے شاہ دا چکر لگانا۔ آ جاؤ جناب، کسے وی دن آ جاؤ، اک دن پہلے رابطہ کر کے۔ ہاں، تے زیادہ تر ہوئی دا تے ایتھے ای آ، لیکن بعض اوقات فیر وی کتے بندہ اگے نہ نکلیا ہووے تے اتوار والا دن زیادہ بیسٹ رہے گا۔ تے زہیب امن، اج مل پا دتا میرا نام لے کے۔ بالکل جناب، ایہہ تہاڈا رائٹ آ، تے بھائیاں دے اسیں نام جس وی حد تک لے سکیے۔ تے ایہہ کارٹون کرافٹ والے کہندے، رانا صاحب کس کے ڈیرے پہ محفل ہے آج؟ ایہہ جناب ساڈا اپنا ای ڈیرا وا۔ ہاں، تے عثمان بلڈر ولاگ، تے ایہناں دا ہے چوہدری عباس فرام دبئی۔ ہاں، تے مکرم اشرف صاحب کہندے جی، اج جی جواب نہیں دتا تسیں، تے مینوں نہیں لگدا کہ ایسی کوئی صورتحال ہووے۔ تے رمضان چھندا صاحب ہیگے آ، ایہہ KSA، Kingdom of Saudi Arabia توں ہی ہونا چاہیدا وا۔ زہیب امن، تہاڈا ولاگ دا، بڑی مہربانی جناب۔ ہاں، تے مان مان ویر صاحب، ہاں، تے ایہناں نے کیتا وا سانوں ایہہ گرمکھی چ، گرمکھی دا جیہڑا وا نا فی الحال پڑھنا ذرا اوکھا۔ تے ایہدے عدیل عارف صاحب، سجاول جٹ، بابر اعظم کے بارے میں کیا خیال ہے؟ بابر اعظم جی بڑے اچھے بیٹسمین آ، بڑے ریکارڈ ہے آ۔ تے کیونکہ تہاڈا فون آ گیا جی، کٹ دیو جی ہن۔ نہ، نہیں، نہیں، کٹ دینا جو وی ہے۔ تے ہاں، بلا بھٹی فارمنگ، ہاں، منشد راؤ، قطر توں۔ اچھا۔ عدیل عارف، ایہہ ہیں جی۔ اچھا، منشد راؤ صاحب کہندے جی میرے، بالکل جناب، تہاڈے میسج دا وی جواب جیہڑا وا نا دے دتا وا۔ KK production, happy land 66 تے بلا بھٹی فارمنگ۔ اچھا۔ ہاں، علی احسان۔ ہاں، تے اوہی یعنی کہ دوست ہیں تقریباً۔ اچھا جی، واٹس ایپ تے ساڈے اک ویر نے میسج کیتا سانوں، محمد امین صاحب نے جی، جیوندے وسدے رہو ویر جی۔ بہت شکریہ۔ اور میک نہیں لگیا سی، دوبارہ نام لیدا جی۔ واٹس ایپ تے میسج کیتا ساڈے اک ویر نے، محمد امین۔ جیوندے وسدے رہو ویر جی، بہت مہربانی، بہت شکریہ جناب جی۔ ہاں۔ تے ایس ٹائم نا 66 بندے ساڈے نال نا جیہڑا ہاں جی، 68 بندے جی ایس ٹائم جڑے ہوئے ہیں جی۔ رابطہ رانا صاحب، تہاڈے نال رابطہ کس طرح؟ ہاں جی، تسیں نا جی چینل دی ڈسکرپشن چ جا کے نمبر اوتھے موجود ہے، مینوں میسج کرو۔ میرا نا اک سوال سی بھائیاں نال کہ آہ گرمی جیہڑی ہے نا، ایہہ ودھدی جا رہی ہے۔ تے ایہدے چ دسو کجھ، اسیں تاں گل کردے رہندے آں کہ ایہہ چیزاں، کجھ چیزاں ایسیاں وی ہو سکدیاں جیہڑیاں ساڈی نظر توں نا ہلے اوجھل ہون۔ صحیح گل۔ اک تاں ایہدے دسن کہ بھائی کہ سبب کیا وا۔ ہاں۔ تے فیر ایہہ آ کہ ایہنوں نا کس طرح ایہدا توڑ کیتا جا سکدا وا۔ کیونکہ ورنہ ایہہ جیہڑی صورتحال چل رہی ہے نا جی، اگلے 10 کو سالاں چ ایہی صورتحال رہی تے ایہہ گرمیاں چ تے زمین جیہڑی ہے نا، صحیح گل ہے جی۔ ایہہ جی ضرور رانا صاحب نے جیہڑی گل کیتی آ، اوہ تھلے ضرور اوہدی گل وی کرو۔ تے نالے آ کرن بھا جی، اسیں تہاڈا نام لے تا آ، آہ جیہڑے KK production والے ویر آ، اسیں پہلے تہاڈا کمنٹ چ آئے سی، ہن وی جناب اسیں تابعدار آں تہاڈے ویراں دے۔ جیہڑے ساڈے نال نویں ویر جڑے آ، اوہناں واسطے فیر اک واری میں اک گل کروں گا وی اسیں شدید مذمت کردے آں وقار بھنڈر صاحب نال جو شیخوپورہ منڈی دے وچ پلاننگ دے تحت اوہناں دے نال کیتا گیا تے ایہدے اتے سخت ایکشن لینا چاہیدا جی۔ ایہدے اتے ساڈی ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرو وی ایہہ DPO، CPO، PCO جو کوئی وی ہے، اوہناں تک پہنچنی چاہیدی ہے۔ تے جیہڑے ایہو جیہے عناصر آ، اک بندہ پاکستان دا اک ایسا نام، اوہنوں ٹھیس پہنچاؤن دی رانا صاحب کوشش کیتی گئی۔ اچھا امیج جیہڑا وا بندہ دے رہیا وا۔ فیر دیکھو جی، پہلا بندہ وا کہ جس نوں کسانی دا اوہ کم کر رہیا وا ہتھیں، ہیں، تے اوہ بہت سارے لوکاں the role model ہے آ۔ کیونکہ اس طرح ہی لوکی کسانی ول آن گے۔ ڈیری دی اسیں گل کردے آں تے لائیو سٹاک دی، تے اس طرح دے ہور منڈے آن گے دیکھ کے وی ایہہ اک اچھا کم آ۔ تے جے ایہہ جس طرح دی اج والی صورتحال آ، ایہہ تاں نہیں۔ ہاں جی، ایہہ جی اک ویر نے کہیا جی، "Rana Aslam sir, I have suggestion for all. صبح شام روٹی کھاؤ دو ٹائم بس، دوپہر نوں فروٹ کھاؤ، ایکسرسائز 30 منٹ کریں، سب کے ساتھ شیئر کریں۔" ہاں جی۔ بالکل جی، روٹی دو ٹائم دی گل ہوندی ہے کتے وی ہووے، تن ٹائم دی روٹی دی کتے گل نہیں ہوندی۔ ہاں، تن ٹائم دی روٹی ہے ہی نہیں، رانا صاحب۔ ایہہ ایویں خواہ مخواہ بنایا۔ Grow more trees. Well done جی، بہت۔ کوکنگ ولاگ بناؤ۔ ہاں جی، ضرور جی۔ تسیں جیہڑا سمجھی کھڑے آ نا وی ایہہ رانا صاحب کوکا اے، اللہ جاندا ایہنے کوکنگ دا بھٹھا بھا تا۔ ایہنوں جیہڑا آڑو نئیں جداں ایہنے کھایا سی کٹ کے تے ہے تاں سوادی سی، بس اوہ ٹھیک آ، اوہ خراب نئیں ہو سکدا۔ ایہہ اوہ شے بنا سکدے جیہڑی کدے خراب نہ ہووے۔ بنایا کراں گے جی انشاءاللہ۔ ہاں۔ رانا صاحب، آپ نے پودے لگانے کی جو بات کی ہے، بہت اچھی ہے۔ میں 50,000 پودے لگائے ہیں خود۔ واہ جی واہ، ویل ڈن یار۔ گڈ ہو گیا جناب مکرم صاحب، مکرم اشرف صاحب، ساڈے ویر آ جی، بہت سوہنے ساڈے نال۔ اوہ اچھا کہندے نئیں، فصل دا اوور آل جیہڑا وا نا، فصل دا نقصان ہووے وی، لیکن پودیاں چ جیہڑا وا نا، انکم جیہڑی آ اوہ زیادہ آندی آ۔ جس طرح دا اج کل ساڈے زمیندارا چل رہیا وا نا، زمیندارے چوں تاں تہانوں 50,000 روپیہ وی نئیں نکلدا ہے پر ایکڑ۔ انجم سرویا the channel Punjab وچ یوٹیوب چینل نئیں آ رہیا، اوہ جی بین ہویا ہویا جی اوتھے۔ اللہ دعا کرے وی اوہ کسے طرح اوہ کھل جاوے جی ویر جی۔ مان مان آ ساڈے ویر۔ ملک رمضان، آپ کا ولاگ بہت اچھا لگتا ہے، بہت شکریہ، مہربانی، thank you جناب۔ اچھا جناب جی، کے کے شہر املوہ توں تہانوں بہت بہت، ساڈے پاکستان توں پنڈ رحمے شاہ، تحصیل تاندلیانوالہ، ضلع فیصل آباد توں جی تہانوں وی سلام ساڈے ولوں، بہتا بہتا پیار جی۔ جگا سنگھ، قطبہ پور۔ اک نے کہیا وی 1 سال ہو گیا پورا آپ کے چینل کو۔ آسما کنول بھین آ کوئی اپنی۔ ہاں جی۔ آسما کنول۔ ہاں جی۔ کہندے اج پورا 1 سال ہو گیا آپ کے چینل کو۔ اوہ اج کی تاریخ آ؟ ہیں؟ 24؟ ہاں، 24۔ پکی گل، 24 کہ نئیں، نئیں، 22؟ 24 نئیں ہے۔ 24 ہے جی۔ ہاں، 24 نئیں۔ اچھا، ایہہ تے 22 آ اج، 22 جون۔ اج 22 ہے۔ ہاں۔ 24 نوں میرا خیال بنایا سی جی، بہرحال چیک کراں گے بعد وچ۔ خیر مبارک، 22 نوں ہویا ہووے، 24 نوں ہووے، آسما کنول۔ دیکھو جی رانا صاحب، چیک کرو جا کے۔ دیکھ لینے آں جی فیر تاں، ایہہ تاں آپاں فیر ایہہ ولاگ دا اوہی چینج کر داں گے تے رانا کلے ددھ سوڈیاں تے سارے جا رہیا۔ لؤ جی، ایس ٹائم 71 ویر ساڈا کنبہ جیہڑا آ ساڈے نال جڑیا ہویا، اسیں اوہناں دے بڑے مشکور آں۔ بہت شکریہ جناب، مہربانی۔ اج پورا 1 سال ہو گیا جی، دیکھیو جی ذرا۔ ایتھے دیکھ لؤ جی۔ ایتھے دیکھ لینے آں پہلی ویڈیو جیہڑی ہے نا۔ رانا صاحب، ایتھے ایہہ ویو چ آؤ گے نا تسیں۔ تہانوں میں تاں ہی کہنا تسیں۔ نئیں، مور آ ایتھے۔ رانا صاحب، تسیں میرے کول یوٹیوب دا نا کوئی مینوں ایہہ موبائل the use the نئیں اینا زیادہ۔ 22 جون ہی ہے یار۔ ہیں؟ 22 جون، اج پورا سال ہو گیا۔ لؤ جی، لؤ جی، ایہہ سانوں ویسے نئیں سی، ایہہ بڑا کنول بھین نے جی ساڈے نال۔ میں کہندا سی جی 24 جون آ۔ نئیں، نئیں، 22 جون آ۔ یعنی کہ اج ہیپی برتھ ڈے تاں فیر ایہدوں کرو جی، ایہدا ٹائٹل بدلو جی ایہناں نے۔ چلو۔ ہیپی برتھ ڈے کر دو، چینج کر دینے جی۔ ہاں۔ بہت مہربانی جی۔ ایہہ فیر تسیں سارے سانوں وی اک واری تھلے مبارک لکھو۔ ایہہ تاں بندا نا فیر وی 1 سال ہو گیا وی ایہہ میں چینل بنایا سیگا۔ تے اللہ جاندا تسیں میرے اینا ساتھ دتا وی کمال کرتے۔ فیر رانا صاحب نے میرا ساتھ دتا۔ رانا صاحب تقریباً کوئی 3 کو مہینیاں توں بعد میرے نال جڑے سیگے۔ ہاں۔ تے باقی جی، رانا صاحب، ایہہ ٹائٹل چینج کر دیو جی ویڈیو دا جی۔ ایہہ جی یوٹیوب سٹوڈیو توں ہوؤگا جی۔ سٹوڈیو توں ہی کرنا پینا وا۔ کرنا نئیں پینا رانا صاحب، میرے کول لا لؤ کوئی چار دیہاڑیاں، سانوں دس دیو۔ ایہہ رانا صاحب نے ماشاءاللہ جی، ٹھیک ہے جی، مہربانی سر، thank you. تہانوں ساریاں نوں مبارک، تہانوں ساریاں نوں مبارک ہووے۔ ساڈے یوٹیوب چینل نوں 1 سال ہو گیا۔ ہاں۔ تے سانوں نئیں پتا۔ ساڈے حساب دے وچ 24 جون آ۔ ساڈی بھین اسما دا جی، کنول دا جی، thanks کرو جی، ہاں۔ ٹائٹل دے وچ لکھو جی۔ ہاں، بالکل۔ ہیں جی، ساڈی بھین اسما نے سانوں یاد کرایا جی۔ آسما آ یا اسما آ؟ خالے، happy birth day, happy birth day, birth day کیہا جاؤگا رانا صاحب؟ اینیورسری نئیں ٹھیک؟ آہو۔ ہیپی اینیورسری رانا صاحب، واہگُرو تہانوں مالک جی چڑھدی کلا چ، ساڈے سارے ویراں نوں، ساڈے سارے خاندان نوں، ساڈے سارے ٹبر نوں چڑھدی کلا دے وچ رب رکھے جی۔ خالد بھائی، آپ کے بھائی کی صحت؟ بہت جی ماشاءاللہ بہتر ہے جی، زبردست آ۔ یو ایس این ویر جی ہن بہت فرق ہیگا۔ مالک، تہاڈی دعاواں دے نال، مالک دی مہر دے نال جی بہت ایس ٹائم ٹھیک ہے جی۔ اور اچھا لگتا ہے۔ بہت شکریہ جناب۔ آپ کے ولاگ بہت اچھے، بہت مہربانی رمضان بھائی۔ ہیپی لینڈ 66، رانا صاحب، in 5 month we complete our 100، انشاءاللہ۔ انشاءاللہ جی، تہاڈی دعاواں ساڈے نال رہیاں، تہاڈا ساتھ ساڈے نال ایویں رہیا تے اوہدے توں وی پہلاں کر داں گے جی، ٹینشن نئیں ہیگی۔ مان مان، بہت جی کردا پاکستان۔ آؤ جی، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ جناب۔ اسیں تہاڈے پروہن چار بناں گے۔ تسیں جدوں آؤ گے، اسیں جی تہاڈا کی کراں گے جی، سواگت کہہ کے سواگت، ٹھیک اے جی۔ رانا صاحب ٹائٹل دے رہے ہین جی، ٹیلنٹ۔ خالد جی، کوئی پنڈ پبھات، امبالہ، ضلع امبالہ، کوئی پنڈ پھبت، ضلع امبالہ، تحصیل کھرڑ دا ویر ہووے۔ آ جی کوئی ہووے تاں جی کمنٹاں دے وچ، گروندر سنگھ ویر آ ساڈے، اوہناں نال ضرور رابطہ کریو۔ جے ضلع امبالہ تحصیل کھرڑ دا ویر ہووے، پنڈ ہیگا آ جی آ رانا صاحب، پھبت آ؟ پھابت۔ پھابت۔ پنڈ پھابت دا کوئی ہووے تاں آ ویر ساڈے گروندر سنگھ، اوہناں نال رابطہ۔ یو ایس کنگریچولیشن، thank you جی، بہت مہربانی یو ایس این ویر جی۔ رانا صاحب، چاہ دے ناشتے دی بجائے تسیں دہی دی لسی لا۔ رانا صاحب، صبح رانا صاحب نوں میں پلاؤں گا جی لسی دی۔ ٹھیک اے جی۔ اوہ اپنی نا گاں تھوڑا جیہا دودھ جیہڑا نا جی، اوہ ٹھیک کر جاندی اے نا، تے فیر دہی جمایا کراں گے انشاءاللہ فیر۔ بہت بہت مبارکاں، خیر مبارکاں جناب جی، ہیپی برتھ ڈے، ہیپی بلال بھائی، بہت مہربانی۔ ملکی بار، thank you جناب۔ سجاول جٹ، بہت مہربانی، شکریہ۔ ساڈا چینل نوں 1 سال ہو گیا تے ساڈی اسما بھین نے کی جی، اسما؟ اسما کنول۔ اسما کنول، اوہناں نے سانوں یاد کرایا تے تہاڈی بڑی مہربانی۔ اسیں بار بار جی اوہناں دا نام وچ لواں گے۔ اج دے جی ونر آ جی، اج دی لائیو دے، رانا صاحب، اوہ پن پوائنٹ ہیگے آ۔ ہیں؟ ہن ساڈی بھین جی اج مبارکاں جی، خیر مبارک جناب جی۔ ایگل آئیز، السلام علیکم بھائی، کبھی رانا صاحب کا انٹرویو کریں۔ اوہ ایہناں دے تاں ہر روز انٹرویو کردے آ۔ روزانہ تاں کردے آ۔ ہور انٹرویو چل رہیا جی۔ گروندر سنگھ، کوئی پنڈ پھابت، ضلع امبالہ، تحصیل کھرڑ دا کوئی ہویا جی؟ پھابت جی، میں دستا جی گروندر بھاجی، انشاءاللہ جے کوئی ہویا تاں۔ السلام علیکم بھائی، کبھی، کنی واری کر لیا جی۔ رانا خالد صاحب، تسیں کنے گھنٹے سوندے ہو، کیونکہ تہاڈیاں آئیز اکثر لال۔ ایہہ نا جی میری جیہڑی آئیز ہیگیاں، میریاں اکھاں جیہڑیاں ہیگیاں نا، ایہہ موروثی لال ہیگیاں۔ ایہہ میں جدوں وی نہانا نا جی، اس توں بعد میری اکھاں فوراً جیہڑیاں نا اوہ لال ہو جاندیاں۔ تے اوہ کئی لوک کہندے آ وی میں پتہ نئیں کردے۔ Live Gup Shup today on first anniversary of ہاں جی۔ چینل۔ Thanks وی لکھو جی ساڈی بھین دا، یعنی تھینکس اسما کنول۔ ہاں جی، ٹائٹل دے وچ جناب جی نام اج ساڈی بھین دا آؤگا۔ ست سری اکال ویر جی۔ اوہ فیر سونا تاں میں جی 12 وجے میں جا کے سو جاندا تے 5 کو وجے، 5:30 وجے اج کل اٹھی دا آ۔ تے دوپہر نوں وی سو جی دا کوئی 2-3 گھنٹے، ایداں دی گل نئیں اے۔ اکھاں میریاں نہانے دی وجہ نال نا جی، ایہنوں تسیں کوئی بندہ، کوئی ڈاکٹر ٹائپ کوئی ہووے، سمجھدا ہووے اس گل نوں۔ تے ست سری اکال جی، بکر سنگھ ویر جی، بن بن، اک BCN یا بن بن، سمجھ نہیں آ رہی۔ بہت مزہ آتا ہے رانا صاحب باتیں سن، بہت سانوں جنا مزہ آندا جی، تسیں اس گل دے۔ رانا صاحب، دودھ سوڈا مک گیا؟ دودھ سوڈا ہے۔ جنا مینوں تسیں بلا رہے آ، ہاں، اس حساب نال دودھ سوڈا تاں نہیں ہونا پیا۔ دودھ سوڈا، تسیں ہن لگے ہوئے آ گلاں چ۔ نہیں، لگے ہوئے نیں کی ہیگا، تاں تہانوں سوچنا چاہیدا جی میرے بارے۔ رانا صاحب کوئی ڈش نہیں بنا؟ ہاں جی، انشاءاللہ بناواں گے جی، گرمی بڑی آ۔ ہاں، اج کل وقاص بھائی، گرمی بڑی آ۔ عمیر مبارک ہو جی، بہت شکریہ جناب عمیر بھائی، ست بسم اللہ تسیں آئے۔ عمیر محمد کنگریچولیشن، بہت مہربانی سر، thank you. ہاں، اسیں تاں ویسے کیژوئلی بیٹھے سی، اک بڑا یادگار یعنی کہ جیہڑا وا نا دن ہے آ، تے ہور یادگار بن گیا وی سارے بھائیاں نال یعنی کہ جیہڑا وا۔ رانا صاحب، ایہو جیہیاں گلاں تاں کم سے کم یاد رکھیا کرو نا۔ تہانوں اینا کو وی نہیں یاد رہندا ہیگا وی ساڈے چینل نوں اج 1 سال ہو گیا۔ نہیں، میں میرے ولوں جی مبارک ہو رانا صاحب، تے میں تہاڈا بہت مشکور۔ رب جاندا۔ مینوں تاں تسیں رو مشکور لگے آ۔ اچھا، میں بولیا اوداں میرے خیال نال۔ آہو۔ رانا رب کدی اوہ وڈے آ نا میرے توں۔ ہیں؟ رو مشکور صاحب میرے توں وڈے آ نا۔ ہاں ہاں، رانا صاحب کدی قطباں پور والیاں نوں ملاؤ۔ ساڈا پنڈ پورا مسلم پنڈ سی۔ ساڈے قطباں پور رانا صاحب کتھے آ؟ قطب پور؟ قطبہ لکھیا ہے جی۔ اچھا۔ ایہہ کیہڑی جگہ ہے جی؟ اسیں جی اوتھے چل جاں گے۔ غلام رسول بیگ والا آ جی۔ پاکستان وچ۔ تسیں دسیو جی، اسیں چل جاں گے۔ خیر مبارک جی چودھری بلاول گورایا صاحب۔ علی رضا، میں پیرس سے آپ کو، thank you جناب، شکریہ، مہربانی علی رضا بھاجی۔ حسن فتیانہ، وعلیکم السلام حسن بھائی، کی حال چال آ؟ نزاکت علی خان حضرو اٹک جی توں جی، استاد جی۔ حسن فتیانہ جی، استاد جی، حسن فتیانہ اپنا بیلی تہاڈا۔ اچھا، اچھا۔ تہاڈا شاگرد خاص۔ مہربانی، مہربانی۔ اوہ تے بلکہ اج میں اوہناں نوں جواب نہیں دے سکیا ہاں، اوہ فون اوہناں دا نا۔ میں کہندا حسن، جے نیڑے آ تے آ جا، اک گانا سنا دے۔ اج ساڈا چینل نوں 1 سال ہو گیا۔ لیٹ ہو گئے اوہناں نوں، بعد وچ کسے دن پورا بٹھاندے آں۔ امرت ایہناں نال ویسے نشست پوری کردے آں۔ چلو کوئی گل نہیں۔ اچھا جی، کی حال آ؟ ٹھیک ٹھاک ویر جی، تسیں سناؤ، کی حال چال آ؟ طبیعت صحت ویر جی کداں دی آ؟ اچھا جی، 203 توں جی عبداللہ، اسداللہ بربرا کا دوست، بہت مہربانی ویر جی، ساڈا اسداللہ بھائی نوں وی سلام دیو جی۔ ہاں، نہیں، چاچا بوٹا کب آئے گا؟ چاچا بوٹا جی ڈیرے ہوندا جی راتیں، تے اوہ اس واسطے نہیں۔ آڑو والی روٹی جی، شمائلہ صدیق۔ ہاں، شمائلہ صادق۔ بہت مہربانی جی۔ حسن، سنو وی کوئی ٹائم دا دوست۔ لو جی، تہانوں ٹائم، تہاڈے واسطے سارا ٹائم آ، تہاڈے استاد آں جی۔ محبوب عالم صاحب آ UK توں۔ ہاں جی، بہت مبارک، خیر مبارک جی ناظم عباس بھائی۔ مان ویر، لو you. سکھ سنگھ، اسیں کینیڈا توں تہاڈے دیکھ رہے ہاں، بہت ودھیا، بہت مہربانی جناب جی۔ سکھ سنگھ۔ ایہہ قطبہ نہیں، قطباں پور آ پنڈ جیہڑا نا۔ اک قطب پور تاں ایدھر ملتان والی سائیڈ تے وی ہے۔ قطبہ ہی کہیا، میں وی قطبہ ہی کہیا سی۔ ہاں۔ خالد بھائی، آپ سے ریکویسٹ کی تھی کہ علامہ خادم حسین کہندے جی انجم سرویا نے کتے دے پیسے دے دتے سی، دے دتے۔ ہاں جی، دے دتے سی جی اوہناں نے پیسے۔ اچھا، ساڈے ویر نے جی اگے وی اک دن مینوں میسج کیتا سیگا کہ علامہ خادم حسین رضوی تے کوئی ویڈیو بناؤ۔ دیکھو، ساڈا کلچر دے نال اسیں جڑے ہوئے، ایہہ گلاں نا جی، اوہ کوئی کسے پاسے نوں گل لے جاوے، کیوں جی؟ ہاں۔ نالے اس بارے چ اوہ ہستیاں، اچیاں ہستیاں جی، فیر اوہ اونج اوہناں دی زندگی تے جی ویڈیو بنان دی کوشش کراں گے، تہاڈی گل دے اُتے پورا غور و خوض کیتا جاوے گا۔ میں آپ کی پنجابی کی وجہ سے سارا ولاگ، بہت مہربانی جی علی رضا ویر، بہت شکریہ، thank you. السلام علیکم۔ ہاں جی ویر جی، اگے تسیں دسیا جی عبداللہ بھاجی، اسیں تہانوں مکرم اشرف صاحب کہندے تہاڈے ڈیرے تے آ کے تہانوں مبارکباد دیواں گے۔ Welcome جی، جدوں مرضی آؤ۔ جدوں مرضی آؤ جی، گل ہی کوئی نہیں، جی آیاں نوں، ست بسم اللہ۔ رانا صاحب دے جی ایتھے ڈیرے اج کل بندہ کوئی نہیں ہوندا، ایہناں دے کزن جیہڑے آ فیصل آباد ہوندے، پہلے وی اسیں دسیا۔ تے جنے ویر اگر ساڈے نال نویں جڑے آ، تسیں وی اس گل دی ضرور مذمت کریو وی جیہڑا ساڈے ویر اپنا کی ناں آ، وقار بھنڈر دے نال بڑی زیادتی ہوئی آ۔ ملی بھگت دے نال اک پلاننگ دے نال اوہناں دے اُتے جناب جی اوہ وار کیتا گیا تے اوہناں دی عزت نوں جیہڑا نا اوہ بچان دی کوشش کیتی گئی۔ ڈنگر ویچن لئی گئے تے جے بندے اٹیک والے سارے اوہ اک قسم دے ڈنڈیاں نال جیہڑا وا نا، اوہ ہے سی، مسلح سی۔ بہت مہربانی، دل دیاں گلاں، بہت شکریہ، thank you. خیر مبارک، واچنگ فرام ہارون آباد، بہاولپور۔ بہت شکریہ وقاص احمد بھائی۔ جگا سنگھ رانا صاحب، جوڑی سلامت رہے، آمین جناب، thank you, بہت شکریہ۔ فنی آئیڈیاز رانا صاحب کی۔ بس ٹپاندے رہو۔ علی رضا، رانا صاحب کیا کرتا ہے؟ بس جی، گلاں ہی کردا جی۔ گلاں ہی آندے، گلاں دی کھٹی کھاندا جی۔ رانا صاحب دی جی، اسیں فیملی ہاں جی سارے۔ رانا انکل کوکنگ کریں، کوکنگ وی کراں گے جی، موسم چنگا جیہڑا ہووے نا، کھانے پینے والا جیہڑا ہووے نا۔ اک نالے ایتکی ساڈے دوست اوہ گھٹ۔ آمین۔ ایتکی جدوں آن گے نا حبیب صاحب محرم تے۔ کی مبارک ہو رانا صاحب۔ ہاں جی، اچھا، اک ہور گل ہے جی، ساڈی ماں جی امریکہ توں، اوہناں نے کہیا وی لاڈو دے گل دے وچ نا ٹلی بنھو۔ ہاں۔ تسیں وی ضرور دسیو وی ٹلی اسیں بنھی ہے لاڈو دے گل دے وچ۔ اچھا۔ اوہناں نے جی مینوں میسج کیتا جی، اسیں اوہ ماں جی توں نا مینوں یاد آیا کہ اوتھے گگا سرائے نا بھائی پھیرو، اوتھے ساڈا گھر سی نا جیہڑا، اوہ پرانے پنڈاں چ نا اک لما جیہا بازار چلدا وا، اکو ای گلی ہوندی۔ تے اوہ سارے ڈھگیاں والے بندے، ہل واہنے والے جیہڑے سی نا، اوس گلی چوں گزردے سی۔ تے اوہ سویرے سویرے نا، یعنی کہ جیہڑا وا اذان توں پہلے پہلے اوہ ڈھگیاں دی، ٹلیاں دی آواز جیہڑی اے نا، آندی سی۔ اوہ مینوں ہلے تک جیہڑی اے نا، آواز جیہڑی اے نا، اوہ یاد آ، ہیں؟ ہائے ہائے۔ تے فیر اچھا، دوسرا ایہہ ہوندا سی، دریا تے ڈنگر چرن جاندے سی نا، تے اوتھے چھیڑو جیہڑے ہوندے سی نا، اوہناں نوں بڑا شوق ہوندا سی، چھوٹی ٹلیاں، وڈے ٹل جیہڑے آ، تے فیر اوہنوں اکثر فیر اک دوسرے دے ڈنگراں دی نا اوہ ٹلیاں لاہ وی لیندے سی۔ اوہ اکثر رولے جیہڑے چھیڑواں دے نا ایہی ہوندے سی وی ایہنے جی ساڈی جیہڑی اے نا ٹلی لاہ لئی یا ٹل لاہ لیا۔ تے ہاں جی، ہاں جی۔ اوہ میں ایہہ کہنا نا جی، رانا صاحب، وی اصل دے وچ نا ٹلی، اوہ ماں جی نے، ساڈی ماں نے جیہڑی اپنی محبت دا اظہار کیتا نا، اوہ وی کہندی وی جدوں ٹلی کھڑکیا کرو گی نا، ہاں، تہانوں دیکھیو وی کنا نا سکون۔ میں تاں ایہہ سوچیا وی سارے ڈنگراں دے گل دے وچ اک اک ٹلی پئی۔ بلکہ اوہدے چ ایہہ ہوندا وا کہ اوہ نا چھوٹا جدوں ہوندا نا بچہ، اوہ اچھل کود بڑی کردا، اوہدی ٹلی دی آواز مختلف آ۔ جیہڑا اک جا رہیا وا ڈھگا جیہڑا وا، اس دی ہور آ۔ بلکہ اک جھانجراں پائیاں ہوندیاں، ساڈی گاں دے اک پیر چ جھانجر آ، پہلے دوناں چ سی۔ اوہ وی جدوں ٹردی نا، اوہ فیر کھڑاک جیہڑا وا نا آندا وا۔ صحیح ہو گیا جی۔ ہاں جی، کہہ رہے ہیں جی بنھ دیو جی، ملکی بار کہہ رہے جی، جی بنھ دیو۔ ہاں جی، بنھاں گے جی انشاءاللہ۔ تے میرا خیال اے کہ ٹائم جیہڑا وا نا، ساڈا واہوا جڑ گیا وا۔ تے ساڈا سال وی پورا ہو گیا وا۔ تے سارے دوستاں نال نا جیہڑا وا ملاقات وی ہو گئی اے۔ خیر مبارک جناب جی، بن بن ویر جی۔ سویرے اسیں اپنا ولاگ جیہڑا باقاعدہ بناواں گے نا، اوہدے چ اسیں اپنا کوئی جائزہ لواں گے کہ اسیں وی کی کیتا۔ ہاں، کی کیتا، اسیں کی کھویا، کی پایا، بلکہ اسیں کی پایا، کی پایا۔ ہاں، کی پایا۔ کھویا والی گل قطعی وی نہیں ہیگی۔ کیہڑے کیہڑے مہینیاں چ اسیں نا بہتر کم کیتا تے کتھے اسیں تھوڑا بہتر کم کیتا۔ تے باقی سارا دوستاں دا ہی جیہڑا وا نا کریڈٹ سارا ایہناں نوں ہی جاندا وا کہ اک سال چ اسیں جیہڑا وا نا، ہاں جی، سارا ہی ایہناں توں بغیر۔ اچھا، سینڈی بھائی کہہ رہے جی، خالد صاحب کدے اٹھ وی رکھیا تسیں؟ کہندے اٹھ دا ویر بہت برا ہوندا۔ ایہہ کہن دیاں گلاں، اٹھ پیار وی بڑا بڑا کردے آ جی۔ ایہہ کہن دیاں گلاں کہ اسیں کوئی نہیں رکھیا۔ پورن سدھو صاحب آ جی، رانا وقاص صاحب، اج کل کیہڑی بک پڑھ رہے ہو؟ رانا صاحب دسو، کیہڑی بک اج کل پڑھ رہے تسیں؟ اج کل نا میں فکشن نہیں پڑھ رہیا ہاں، اوہ کچھ پروگرامنگ دیاں کتاباں وا جیہڑیاں نا، اوہ ہی پڑھ رہیا ہاں۔ کہندے جی، اسلم خان وقار دی کدے چمی وی لے لیا کرو۔ خرم شہزاد۔ تے فرام قطر جی، بیسکلی فرام چشتیاں۔ اچھا، اچھا۔ نہیں جی، چمی لواں گے جی، ہن کیمرے دے وچ رانا صاحب دی چمی کیویں لے لئیے جی؟ تسیں کہو گے وی وعدہ کر لیا رانا، بعد وچ تسیں اوہ کٹ کے تے تسیں اوہ نیٹ دے اُتے بندیاں نے چاڑھتی تے فیر کی بنوگا؟ رانا صاحب دی فیورٹ مووی کیہڑی ہے جی؟ رانا صاحب، کتاب وی کیہڑی ہے؟ جیہڑی مووی ہے نا، اگر انڈین مووی دیکھیے تے جیہڑی پاکیزہ وا نا، اوہ انڈین مووی چوں مینوں یعنی کہ نا جیہڑا وا پاکیزہ جیہڑی ہے نا۔ انڈیا دی جی فلم ہیگی آ پاکیزہ، رانا صاحب نوں پسند آ، تے کتاب ایہناں نوں پسند، ایہناں نوں کئی کتاباں بہت ساریاں کتاباں، لیکن مینوں اردو چ جیہڑا نا آوازِ دوست آ نا مختار مسعود دی کتاب، اوہ بہت۔ اچھا، ملکی بار کہہ رہے ہیں جی، ہم پاکستان آ رہے ہیں۔ جی آیاں نوں جی، ست بسم اللہ جی، اسیں تہاڈے پروہن چار بناں گے، ضرور ساڈے نال رابطہ کریو۔ رانا صاحب، دوناں دی آواز باکمال، بہت شکریہ جناب جی، بہت۔ ایہہ سنن والے کن سوہنے ہوندے ویر جی، آوازاں ایہو جیہاں ہوندیاں ساریاں دیاں، جیہدی کناں نوں کہندے وی اوہ تاں دیکھن، حسن تاں جیہڑا دیکھن والے دی اکھ چ آ۔ بھائی جی، سرائیکی وی پنجابی دا اک لہجہ۔ ہاں۔ تسیں آ کے گل کیتی آ، ایہہ عطا تنجم، ہن تسیں نام اپنا لکھیا ہویا۔ رانا خالد صاحب، آپ ہر ویڈیو کے اندر کہتے ہیں پنجابی زندہ باد، پنجابی بولنے والے زندہ باد۔ کیا سرائیکی پنجابی زبان نہیں؟ ہم سرائیکی میں افسوس ہوتا ہے کہ آپ صرف پنجابی ہو۔ ایہہ جیہڑی ہے نا، ایہہ پنجابی دے لہجے آ۔ کیوں جی رانا صاحب؟ ہاں، بالکل۔ سرائیکی اک لہجہ ہیگا آ، تے ایہہ جدوں میں پنجابی دی گل کردا نا، پنجابی دے وچ سرائیکی آ۔ سرائیکی ویر جی پنجابی توں علیحدہ نہیں ہیگی۔ ہاں۔ پنجاب دے وچ آ۔ جے تاں پنجاب توں باہر آ، میں پنجاب دے وچ رہن والیاں دی گل کردا۔ ہن میں کہندا پنجاب دا رہنے والا باہر وی کدھرے وسنیک ہووے۔ ملتان توں لے کے رحیم یار خان تک پنجاب آ، اُپر میانوالی وی پنجاب آ۔ اس لئی ایہو جیہی گلاں نہیں ویرے سوچی دیاں۔ اسیں ساریاں نوں ویر کہنے، پورے پنجاب نوں کہنے۔ تے بھاویں لہندا ہووے تے بھاویں چڑھدا ہووے۔ بارش 1 گھنٹے چ، ہیں؟ بارش 1 گھنٹے چ، دلویر سنگھ۔ دلویر سنگھ بھا جی، سمجھ نہیں آئی 1 گھنٹے وچ بارش دی، کی کہہ رہے ہو تسیں؟ وڈے رانا صاحب اور چاچا ساڈا خوش، مہربانی جناب، اللہ تہانوں وی خوش رکھے۔ اسلم، تسیں کسے سکول وچ پڑھانا شروع کرو اور اس طرح تسیں اپنے علم۔ رانا صاحب کول بہت ساریاں آفراں جی اس معاملے دے وچ۔ السلام علیکم، سالگرہ مبارک جی۔ پٹھوار یورو ٹی وی۔ پوٹھوہار ہونا جی۔ ہاں، پوٹھوہار۔ ہاں، پوٹھوہار euro T V. From Germany. Thank you جناب، مہربانی جناب، شکریہ۔ خیر مبارکاں۔ السلام علیکم۔ ہاں جی عبداللہ بھائی، میں بڑی واری تہاڈا نام لے تا جی۔ گوکو، رانا انکل کی فیملی کے، بہت واری دس چکے آں جی رانا انکل the family دے بارے چ۔ بالکل جی، تیلی اور ایک گردوارہ والی، ایہہ کی کہہ رہے جی؟ گانے میں ان کو بہت اچھی لگی۔ ایہہ کہندا ٹلی دی گل کیتی ہے نا؟ ہاں جی، ٹلی۔ ٹلی اور ایک گھوگھرا، اوہ گھنگرو، ہاں۔ اچھا، اوہنوں اسیں کہندے آں ڈھولنا۔ ہاں، ڈھولنا۔ ہاں۔ اسیں اوہنوں کہندے آں جی ڈھولنا، جیہڑی تسیں اوہ گل کر رہے آ جی۔ گھگروا والی گانی، گھنگرو، اچھا۔ گھنگرو والی گانی، گھنگرواں والی گانی۔ اوہ گانی ہلے اوہ چھوٹی ہے جی، اوہ ضرور پاواں گے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، احمد انور جی، جس وائبز۔ ہاں۔ بھا جی لو you, بھا جی love you to, love you to ہو گیا جی۔ ہاں۔ جس وائبز فرام ہریانہ۔ ہریانہ۔ یار نا، اینے کمنٹ آندے آ نا رانا صاحب، پنڈ سونتلی دا یار بندہ تھلے کدے کمنٹ نہیں کردا۔ ایہہ پنڈ سونتلی ساڈا تحصیل نارائن گڑھ، پہلاں وی میں ایہہ گل کیتی سی۔ ضلع ساڈا امبالہ سی، امبالے توں بندے تاں آندے آ وچ۔ پنڈ سونتلی دا کوئی بندہ نہیں کدے آیا جیہنے تھلے لکھیا وی میں پنڈ سونتلی دا آں، پنڈ سونتلی دے نال رہنا۔ 1 گھنٹے چ، ویر سنگھ، 1 گھنٹے چ مینہ آؤگا۔ اچھا جی، چلو اللہ خیر کرے جی، آوے مینہ جی، تہاڈے ولے وی آوے، ساڈے واسطے وی دعا کریو جی۔ اچھا جی۔ اچھا، مان ہے کہ کہندا، رانا صاحب اپنی لائف خوش ہیں، کوئی غم تاں نہیں؟ بئی انسان نوں نا جیہڑا خوش ہی رہنا چاہیدا، زندگی ہے ہی خوشی دا نام آ۔ ہاں جی۔ کیونکہ اک اج آ تے دو کل آ، اک بیتیا ہویا کل آ تے اک آنے والا کل آ۔ جیہڑا بیتیا ہویا کل نا، اوہ کچھ لوکاں لئی اچھی یاداں دا وا تے کچھ لئی پچھتاویاں دا وا۔ ہاں۔ تے اس طرح ہی آنے والا جیہڑا کل آ نا، کچھ لوکاں لئی امیداں دا کل ہوندا وا تے کچھ لوکاں لئی خدشات دا ہوندا وا۔ ہاں۔ تے لیکن اج دا کل۔ جیہڑا آنے والے کل یا گزرے کل توں وی زیادہ اہم اج جیہڑا وا نا، اج درمیان ایہہ اج تسیں اپنے حساب سر جیہڑا وا نا۔ بالکل جی، بڑی سوہنی رانا صاحب گل کیتی۔ دلجیت سنگھ، رانا صاحب بہت زندہ باد۔ Thank you brother, salute, congratulation خیری برار، ساحر برار صاحب جی، بہت شکریہ جناب، بہت مہربانی ویر جی تہاڈی۔ خیر مبارک جسویر بھا جی، نارائن گڑھ دے کول ہی ہے ساڈا پنڈ۔ یار سونتلی آ میرا پنڈ، تہاڈے توں سونتلی پنڈ کنا کو دور آ؟ میرے کول ویسے ویڈیو پئی آ سونتلی پنڈ دی، ایداں دی گل نہیں۔ ہاں، کہندا کالپی دا نام سنیا تسیں؟ کالپی دے ہے سی ساڈے، بلکہ اک کالو جیہڑے آ نا، اوہ سمبلے والے رہندے آ، اوہ کالپی دے سی۔ بہت مہربانی جگا سنگھ۔ آپاں ایہہ ایتھوں اسیں لے کے پا لئی، اوہ وی تہاڈی اے جی۔ ہاں۔ ہاں جی، اوہدے چ کوئی فرق نئیں ہیگا جی۔ تے بہت مہربانی، تسیں ایہہ گل کر کے نا ساڈا مان ودھا دتا۔ تے بہت شکریہ جناب سینڈی رانا صاحب۔ طرح میں وی نئیں ویاہ کرایا۔ اچھا، رانا صاحب طرح جی سینڈی نے وی نئیں ویاہ کرایا جی۔ اچھا، میں رانا جی۔ ہاں، انجم صاحب دی گھوڑی، اوہ گھوڑی اوہناں نے نا ہن نویں لینی آ۔ اوہناں نے نویں لینی اے جی۔ ہاں۔ عطا بھائی، سرائیکی وچ سانوں سرائیکی بولنی نئیں آندی ہیگی جی۔ تے تسیں ایتھے اوہ دو لائناں لکھ دیو تھلے، تے اسیں جناب جی اوہ بولدے ہاں۔ باقی اسیں خواجہ غلام فرید مٹھن کوٹ والے آ جیہڑے، اوہناں دی سرائیکی دی جیہڑی آ شاعری، اوہ بڑی سندے آں تے بڑی پسند کردے آں۔ بہت اچھا کلام اے۔ نئیں جی، سانوں سرائیکی دے جیہڑے خضر عمر، ہاں، اسیں اوہناں دے وڈے فین آں جی۔ ہاں۔ تے باقی دوہڑا دیکھو جی، ساریاں توں زیادہ جیہڑا پنجابی دی بہت ساری اچھی گائیکی جیہڑی آ، اوہ سرائیکی چ ای اے۔ خرم شہزاد کہندا، دال دیاں بڑیاں بنا کے کھا۔ ایہہ جی، ایہہ پورن سدھو ویر آ، ایہناں دا کمنٹ پڑھیو جی تے ایہناں دا جواب وی تسیں دینا۔ کیہڑے؟ اچھا۔ رانا خالد صاحب۔ ہاں۔ رانا خالد صاحب، کئی وار، کئی وار۔ کئی وار بڑی زبردست تے ڈونگھی جانکاری دیندے۔ جس ٹاپک تے تسیں گل کردے او، میں جی، کہ تسیں پہلے تیاری کردے او جاں تہانوں پتہ ہوندا۔ کئی وار تہاڈیاں گلاں حیران کر دیندیاں۔ ہاں، سانوں وی حیران کردے آ جی ایہہ اکثر ای جیہڑا۔ نئیں، گل تسیں کیتی اے جی تیاری والی۔ ہاں۔ لے وی یقین کریو سارے ویر، رانا صاحب کدے تیاری نال بہہ کے ویڈیو بنائی؟ نئیں، اس طرح اصل چ ایہہ ہوندا کہ کئی واری تے ایسے ہوندا کہ اچھا، ویڈیو کیہدے تے بنائیے؟ ہاں۔ تے کوئی نہ کوئی بندہ آندا نظر آ جاندا وا تے اوہ اچھا لگدا کریکٹر کہ یار ایہدے نال گل کریے۔ سڑکے جاندے جاندے جس طرح سردائی والے سی، آ گیا وی ایہناں نال گل کریے۔ بلکہ سٹیشن تے اسیں جنیاں وی ویڈیو بنائیاں وا نا، ہاں جی، جتھے وی بنائی اے ویڈیو، ایداں ای جیویں آپاں ہن بہہ کے اپنے کیمرہ لائی دا جی۔ تے بلکہ کئی واری خالد ہوندا وی اج کیہڑی گل کرنی آ، میں کہندا اوہنوں، یار کیمرہ لگاؤ، فیر گل آپے جیہڑا وا نا، جیہڑی وی چھیڑاں گے تے فیر گل چھیڑی جائے گی۔ رانا صاحب، دال دیاں بڑیاں، میں جی رانا صاحب نوں اگے اک گل کیتی اے، دال دیاں بڑیاں اصل دے وچ گوشت دے نال بندیاں، دال دیاں وی بندیاں ہونیاں۔ ہاں۔ تے ایہہ واقعی تہاڈی گل ٹھیک آ، ایہہ بڑا پرانا ہو، میری دادی گھر بنا کے نا جی رکھیا کردی سی سکا کے۔ فیر اس توں بعد فیر اوہ جدوں دل کردا سیگا، جدن اوہ فیر کہندی سیگی کہ لیاؤ اج بڑیاں پکائیے۔ تے دو چار ایہو جیہی چیزاں اوہ تن چار نا بیسن دیاں چیزاں جیہڑیاں وا نا، ہاں جی، ہاں جی۔ جس طرح اک کھنڈلیاں جیہڑا وا اپنے راجپوتاں دے بڑا جیہڑا وا نا اوہ ہے، اک اوہ گٹھے گودڑے جنہاں نوں کہہ دیندے اوہ، تے اس طرح بڑیاں، ایہہ یعنی کہ ایہہ اصل چ نا ایہدی اک انڈیا دے نا کچھ علاقے سی جتھے چنے زیادہ ہوندے سی، کنک نئیں ہوندی سی۔ اوہ فیر جیہڑی چیز لوکلی اویلیبل ہوندی سی نا، فیر اوہ چنیاں دی کافی ساریاں جیہڑیاں نا چیزاں، پراڈکٹ جیہڑیاں وا نا بنیاں۔ اوئے ہوئے، خرم شہزاد کہندے، میں 10 سال توں جامن نئیں کھادی۔ ایہہ نمبر ایہناں دا جی، اوہ کرو جی، تسیں نا جی ساڈے نال واٹس ایپ تے رابطہ کرو۔ جامن تہاڈے تک پہنچے گی جی، انشاءاللہ۔ دعا کریو۔ واٹس ایپ آ میرا، ایہدے وچ، ڈسکرپشن دے وچ جاؤ گے نا، چینل دے ڈسکرپشن دے وچ، اوتھے تسیں مینوں دسنا کہ میں خرم شہزاد، میرے خیال شاید اپنا واٹس ایپ تے رابطہ وی ہووے تے اسیں جامن جی ضرور ویر بھیجاں گے، 2 کلو گھیو بھیجاں گے۔ تسیں نال دیاں نوں وی کھلایو جی، اوتھے جنی جا سکدی اسیں اونیاں بھیجاں گے۔ میں 33 سال سے نہیں، اچھا، اوہناں نے وی جامن، ملکی ہور نے وی، اوہناں نے کہیا 33 سال توں نئیں کھائی میں جی جامن۔ اک تاں 10 سال والے آ تے اوہ 33 سال۔ اچھا، ہاں، رانا صاحب کہندا تہانوں لدھیانے، ہاں، بالکل جی، ساڈے اپنے ضلعے۔ We live in USA but watch your Punjab. تسیں سناؤ اپنا وی، بزرگ یاد دواندے او۔ بزرگاں نوں، بالکل جی۔ ٹائم کنا ہو گیا جی؟ ٹائم جیہڑا وا نا، 10 وج کے تے 37 منٹ ہو گئے آ۔ ویڈیو کنے بجے شروع کیتی؟ 9:30 بجے؟ ہاں، 9:30 بجے، بس تقریباً گھنٹہ جیہڑا نا۔ اچھا جی، ہن تسیں کی کہندے آ بئی اسیں ویڈیو ہلے جاری رکھیے کہ بند کر دئیے؟ 57 بندے ساڈے نال جڑے ہوئے آ، اسیں اوہناں دی اجازت توں بغیر ویڈیو بند نہیں کرنی ہیگی۔ اوہ سانوں جو کہن گے، اسیں، ساڈا ٹبر جداں سانوں حکم کروگا، اوہ اسیں اوداں ہی کراں گے۔ تسیں کی کہندے آ بئی ویڈیو بند کر دتی جاوے یا ویڈیو چلن دے دتی جاوے؟ آئیے، کمنٹوں میں بتائیے۔ ہاں جی، جامن دا جی جیم، ہاں جی، جامن دا جیم بن جاندا۔ ہاں، سرکہ بندا۔ جامن دا سرکہ بندا۔ جامن دی جناب جی، اپنا جوس جیہڑا وا اوہ، ہاں۔ جوس، ایہدا اک، کی کہندے اوہنوں، جیویں آپاں سکواش نہیں کہندے، ہاں۔ جامن دا اوہ بن جاندا۔ جامن دیاں تاں بڑیاں آئٹماں بندیاں جی۔ فیر گٹھلیاں جیہڑیاں وا اوہ۔ ہاں جی، گٹھلی، ہاں، گٹھلی رگڑ کے تسیں اوہ جی شوگر دا بڑا بہترین علاج ہیگا جی۔ ایہہ تاں بڑی زبردست چیز ہے جی جامن دا۔ جامن دا جیم جی ساڈے نا۔ پورن سدھو کہندا جی جاری رکھو کہندا۔ اچھا جی۔ تے کچھ ہور گلاں، ہاں، کچھ ہور گلاں کہندا کرنیاں۔ ٹھیک ہے جی۔ جیم جامن دا جی اسیں، ہاں، چلو رانا صاحب، جامن دا جیم نوٹ کرو۔ ہاں، نوٹ کر، جامناں ہن ہے ایہدے چ۔ ہیگی آ، تہاڈی گل ٹھیک آ جی، ایہدے تے بنا کے دکھانے آں جی۔ ایہہ تسیں بہت اچھا مشورہ دتا جی، اسیں تہاڈے مشکور ہاں جی۔ جاری رکھو۔ اچھا جی، چلو ٹھیک ہے جی۔ سوری، جواب نہیں دتا بھائی۔ ایہہ بوٹا سنگھ، کیہڑے دا جواب نہیں دتا جی؟ بوٹا سنگھ بھائی، سوری، جواب نہیں دتا بھائی۔ ایہہ کیہڑے جی؟ یار، جواب تاں اسیں دے رہے ہاں۔ دے رہے ہاں، کوئی کتے نہیں۔ تے دوبارہ سوال کر دو اگر کوئی ہے تاں جی۔ مکرم اشرف صاحب کہندے بئی اپنے ڈیرے دی نا لپائی کرا دیو۔ کرا دیاں گے جناب۔ گفٹ آ گیا جی تہاڈا، پہنچ گیا جی ساڈے تائیں جناب علی رضا بھائی۔ لمبڑدار جی، 10 کلو، اچھا، 10 کو منٹ جی۔ گردیو سنگھ کہہ رہے جی 10 منٹ چلن۔ فیر۔ ہاں جی، لپائی ہو جوگی۔ شہزاد دے لگے جسپیر، شہزاد پور، ہاں جی، اوہ شہزاد پور دے لاگے ہی ہے جی۔ ایہہ اودوں وی شہزاد پور، ایہہ روڈ وی شہزاد پور ہی وجدا سیگا اوہ۔ تے ساڈے اوتھے جیہڑے وڈکے سیگے جی، اوہ پنج بھائیاں دے نام توں اوتھے مشہور سیگے۔ تے اوہ پنڈ دے وچ۔ وقار بھنڈر the detail دیو پلیز۔ وقار بھنڈر دی جی اسیں پہلاں وی گل کیتی۔ اچھا، اک عطا انجم دا کہندا، ہوائی فائرنگ بھی نہیں کی، ہیں؟ ہیں؟ بھائی، فائرنگ تاں اسیں NCC کردے ہوئے جیہڑی ہے نا، اوہ M116 کی جیہڑی ہے کیلیبر، اوہدی امریکن جیہڑی ہے گن، اوہدی کیتی ہے۔ انجم the new channel کیہڑا؟ انجم دا نہیں، اوہدے وچ نہیں جی پیسی جاندی ہیگی۔ ہاں۔ ایہہ لہدا توں، ایہدا بندا جی، ایہہ جیم لہدا بننا آ، اوہ پیس کے نا، اوہدی چھلکا لاہ کے، اوہنوں دھپے سکا کے، اوہنوں پیس کے ادھی کو چمچی کھانی پیندی جی اوہ۔ انکر انکر جی کبھی ہوئی۔ ہاں، علی رضا صاحب کہندے جی گفٹنگ اوپن رکھا کریں۔ اوہ یار گفٹنگ والا جیہڑا وا نا، نہیں۔ آپاں کی کرنا جی گفٹنگ اوپن؟ بس تہاڈے جیہڑے تسیں آ پیار محبت جیہڑا، ہاں، ایہہ گفٹنگ، ایہہ بہت گفٹنگ ہے جیہڑا وا نا۔ ہمارے پاس تو 8:40 ہوئے ہیں، سجاول جٹ کہہ رہے جی، ساڈے کول تاں جی ہجے 8:40۔ اورنگزیب ملک رانا صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا جی، کسی دن، چلو علی رضا بھائی، اسیں کھول داں گے کسے دن جی، کھول داں گے کسے دن۔ نہیں، رانا صاحب ٹھیک گل کر رہیا، علی رضا دی گل سٹن والی نہیں ہے۔ اچھا۔ ہاں جی، اوہ ٹھیک گل ہے ساڈی۔ ایہہ کسے دن سانوں گھوڑے، ہارس دکھاؤ پاکستان دے۔ I am sure تہاڈے وی بہت شوقین۔ ہاں جی، گھوڑے دے جی اسیں بتھیرے دکھا داں گے جی تہانوں، جنے تسیں کہو۔ ساڈا ارادہ ہیگا جی تہانوں کسے اچھے جیہے گھوڑے والے دا جی، اوہ اسیں لکھیا ہویا ہے انشاءاللہ۔ اج کل گرمی بڑی ہے، اس واسطے تھوڑا جیہا۔ 3-4 مہینے ہے، اس توں بعد فیر انشاءاللہ تعالیٰ سردیاں جی۔ ایس کھاڑا جی، ست سری اکال جی، ہمارے پاس تو 8:40۔ اچھا جی، انجم سرویا آپ لوگوں کا لگتا ہے، پلیز ریپلائی۔ انجم سرویا جی ساڈا ویر ہے جی، بھرا جی، تے دوست آ، سجن آ، تے گوانڈھی آ، اسیں اک پنڈ دے رہن والے آں جی۔ ویر جی، میں جا کے پنڈ تہاڈے اوتھے۔ اوتھے دے لوکاں نوں پچھاں گے۔ ہاں جی، اوتھے دے لوکاں نوں پچھیا بئی ایتھے پنج بھائیاں دی اک فیملی ہوندی سی جی، پنج بھرا ہوندے سی جی، تے اوہناں بارے پچھیا جی۔ خرم شہزاد کہندا، ویاہ تے پیسے سٹنے چاہیدے کہ نہیں؟ ایہہ نہیں سٹنے چاہیدے میرے خیال وچ تاں۔ ہیں جی؟ کہندا ویاہ تے پیسے سٹنے چاہیدے آ؟ میں تاں ایہہ کہوں گا، ہر بندے دا جی اپنا اک نظام ہیگا بئی خوشی دا جیہڑا موقع نا، اوہنوں خوشی طرح لینا چاہیدا۔ ایہدے وچ نا اگے آ جاندیاں، دو ونڈاں ہوندیاں، اک ہوندا تہاڈا دین مذہب، اک ہوندا تہاڈا رواج تے تہاڈے اوہ، تسیں کٹ نہیں ہو سکدے۔ دوناں نوں تہانوں نال نال لے کے چلنا پیندا آ۔ تسیں اپنے اوس حساب دے وچ اپنی خوشی مناؤ بئی تسیں اپنے دین نوں کسے طرح وی، مذہب نوں کسے طرح وی چیلنج نہ کرو۔ اچھا جی ویر جی، میں جا کے آؤں گا۔ ہاں جی، بالکل جی، میں توں ہزاروں سال ہم دیکھیں بار بار۔ بہت شکریہ جناب جی۔ امن برار جی، بہت شکریہ۔ گردیپ سنگھ کہندے صاحب، ویاہ تے پیسے، اچھا۔ ویرو، اج میں بہت اداس سی، ہیں۔ اچھا۔ ہاں، تے کہندا تہانوں دیکھیا تے ہن جیہڑا نا کچھ ٹھیک ہو گیا، بڑی خوشی ہوئی جی۔ بڑی خوشی۔ نہیں، اللہ پاک جی انشاءاللہ ساڈے ساریاں ویراں تے، جنے ساڈے نال ویر جڑے ہوئے آ، اللہ ساریاں دے اتے اپنی رحمت کرے جی۔ ساریاں دیاں جائز جیہڑی مراداں ہوندیاں نا، اندر جیہڑیاں ہوندیاں مالک دے، جیہنوں مالک دا پتہ ہوندا، رب ساریاں دیاں پوریاں کرے جی۔ تے میں اک گل کروں گا رانا صاحب۔ اسیں بیٹھے ہوئیے نا کدے، گل بڑی سنن والی۔ ہاں۔ بئی اوتھے باہر کوئی بوہے تے منگن والا آ جاوے نا، اسیں اج جداں ساڈے کول امجد بیٹھا نا، اسیں اوہنوں کہاں گے بئی آہ لے، ایہنوں آہ فلانی شے دے آ، اوہ اوتھوں چلے جائے گا۔ کوئی بندہ اک آئے گا جیہنوں اسیں کہواں گے، آ یار ایتھے بہہ، رانا صاحب اوہنوں دودھ سوڈا وی پا کے دین گے بئی ایہہ پی۔ آئے دونے بندے ای آ۔ ہاں جی، اک منگن والا آیا۔ ہیں؟ کدے کدے نا رب کولوں یار بغیر منگن توں جانا چاہیدا۔ اوہنوں کہنا چاہیدا بئی میں کچھ لین نہیں اج آیا، میں تیرے نال اج گل بات کرن آیا۔ اپنے مالک کول کدے ایداں جایا کرو بئی مینوں کچھ نہیں چاہیدا، نہ میں اج تیرے کولوں ڈیمانڈ لے کے جاندے آں اسیں۔ میں ہوواں، کوئی ہوواں، اسیں کہنا بئی اج آہ فلانی شے منگاں گے، منگو، پر کدے کدے نا یار گل کرن جایا کرو مالک دے نال۔ کی کہندے جی تسیں؟ ہاں، اک نقطہ نظر نال تاں تہاڈی گل ٹھیک آ، لیکن اک ایہہ آ کہ کیونکہ جدوں دینے والا ای اوہی آ، ہیں؟ نہیں، نہیں۔ اصل تسیں میری گل دی کاٹ کرنی ہوندی اے۔ پرابلم ایہہ آ بئی میں ایہہ گل کیتی آ، تسیں سنیا نا جی، میں کہیا بئی منگو۔ ہاں۔ کدے کدے بغیر منگیاں اوہدے کول بیٹھو، اوہنوں کہو بئی اج مالک ملاقات کرنی، تیرے نال گل بات کرنی اے، اج کچھ ای نہیں تیرے توں منگنا ہیگا۔ اوہنوں تاں اونج ای، اوہ تاں بغیر منگیاں توں دیندا۔ تسیں نہ وی منگو، اوہنوں تاں وی پتہ بئی ایہہ بندہ تے ہے۔ تے بالکل۔ اوہ بس میں ایہہ گل کیتی اے۔ اور انجم بھائی، باغات اور فصلیں آپ کے بغیر دکھا رہے ہیں، آپ کی طرف تحصیل نہیں بتاتے رانا صاحب۔ رانا صاحب جی جایا کرن گے، گرمی بڑی آ۔ رانا صاحب دی مت وجی پئی آ۔ ہن تہانوں میں اگلی گل تسیں پچھ کے ہٹو گے۔ ایہہ ستویں واری سوال آ گیا بئی گرمی بڑی، بندہ کھو بیٹھاں گے، 2-4 دن صبر کر لو، سردیاں چ۔ ہاں۔ صبح میں ایہناں نوں 5 وجے، 5:30 وجے لے کے جاندا۔ ایہہ میں تاں 9 وجے توں بعد باہر نہیں نکلدا۔ کوشش ایہی ہوندی آ بئی 10 توں لے کے تے جیہڑا 4 کو وجے تک نا گھٹ ای نکلو۔ موسم بہت ہارڈ آ، ایہدے توں بچنا چاہیدا۔ ہاں جی، بالکل، تسیں سوہنی گل کیتی جی۔ السلام علیکم۔ رانا صاحب، بندے تاں آپاں نال اگے نالوں وی زیادہ جڑے ہوئے۔ ہاں جی۔ سرویا انجم سے آپ لوگ ناراض ہو کے اکٹھے نہیں آ رہے۔ نہیں، نہیں، ناراضگی کوئی نہیں آئے گی۔ اگر ہوندی نا، اسیں دس دیندے بئی یار آہ مسئلہ ہیگا، ایسی کوئی گل وی نہیں ہیگی، 1% وی ایہو جیہی کوئی گل۔ نہیں، ہن آہ وی پرسوں چوتھے تسیں ویڈیو چ دیکھیا نہیں، اوتھے ای بیٹھے سی رانا صاحب۔ ہاں۔ صبح نوں اوہ بنانا سچ لے رانا صاحب ہون گے۔ ہاں، بلکہ اوہ کل وی اوہ ترتیب اوہناں نے بدل دتی۔ اودوں میں نہیں سی پہلے فارغ، بعد جدوں فیر میں کیتا تے پتہ، فیر اوہ نکل چکے سی، اودوں لیٹ ہو گئے سی میں۔ اچھا جی، علی حمزہ کہہ رہے ہیں جی، آپ کی محفل میں ہر بندہ کوئی دانشور معلوم ہوتا ہے، ایسا کیسے ہو سکتا ہے؟ حیرت ہوتی ہے دیکھ کر، ہمیں بھی مشورہ دیں کچھ کرنا۔ او ویرا، بس دنیا بہت کچھ بندیاں نوں سکھاندی اے۔ رب دے حضور اس دی نعمت دا شکر۔ ہائے ہائے، آہ مکرم اشرف کیسی گل کیتی۔ شکر ادا کرن جایا کرو۔ ہاں۔ ایہہ نعمتاں جیہڑیاں مالک نے ساڈے اتے کیتیاں ہوئیاں نا، ایہہ اک دن مک جانیاں، مک جاندیاں۔ 50 سالاں توں بندہ ٹپدا نا، 40 سالاں توں، میں پہلاں وی گل کیتی سی، اک اک کر کے نا مالک دی نعمتاں ڈاکٹر بند کرن لگ جاندے آ بندے دے۔ تے ایہناں دا شکر ادا کرنا چاہیدا۔ بلکہ جیہڑا نا ساری گیم ای جیہڑی اے نا شکر دی اے۔ ہاں۔ ہاں؟ جیہڑا بندہ شکر جیہڑا نا کرنا سکھ جے۔ تے شکر اس طرح نئیں ادا کرنا چاہیدا جس طرح کئی بندے نے کہندے، اوہ کہندے، "کی حال آ؟" اوہ کہندے، "رب دا شکر آ۔" انج کردا کہ جس طرح شکوہ کر رہے آ۔ ہاں جی، ہاں جی۔ تے شکر جیہڑا وا نا، اوہ تہاڈے گل توں، روح روح توں ای ہونا چاہیدا کہ اوہ کہندے نیں وی مالک توں جیہڑے حال چ وی رکھدا نا، تے خوش آں تے تہانوں خوش نظر آنا چاہیدا وا۔ رانا صاحب دا میرا، اچھا، ہوشیارپور توں۔ دادا میرا ہوشیارپور توں چشتیاں آیا سی۔ تے دادے نوں میرے نوں سیم والی زمین الاٹ ہو گئی۔ کی کہندے او؟ ساڈے وی گردیپ بھائی اس ٹائم ہوا چل رہی اے۔ ہاں، بڑا اچھا۔ موسم بہت زبردست ہیگا۔ زاہد اقبال، بہت اچھے لوگ ہو آپ سب۔ تہاڈا بھین ساڈی شمائلہ صادق، اوہ کہندے وی 20 سال توں جامن نئیں کھائے۔ ایہہ وی امریکہ چ آ نا۔ ایہہ جامن والے سارے اکٹھے کرو استاد جی۔ ایہناں نوں اکٹھیاں نوں جامناں تے جیہڑا وا نا ملائیے۔ شمائلہ صادق، صدیق۔ ہاں۔ تسیں جی واٹس ایپ تے ساڈے نال رابطہ کرو، اسیں تہانوں جامن بھیجاں گے۔ ہاں۔ ایہناں نے آنا گرمیاں چ کہہ رہے سی، بلکہ ایہہ جامناں والا ای موسم آ۔ زندگی دی کوئی پیاری یاد۔ ہاں۔ یاداں ای یاداں جی، ساریاں ای پیاریاں۔ رانا صاحب، میں کہنا جی، 10 منٹ ہو گئے جیہڑے تسیں کہے سیگے۔ ہاں، پورے ہو گئے۔ تے ہن کی کہندے آ تسیں؟ سارے جنے تھلے لکھو وی گڈ بائے، ہاں۔ فیر اسیں تہاڈے توں اجازت لئیے۔ کیوں جی رانا صاحب؟ ہاں جی۔ کی کہندے او تسیں؟ گڈ بائے لکھو جی۔ ہاں جی، علی رضا بھائی، اللہ حافظ۔ بھائی جی فیر کہندا، گل نئیں پیا جواب، چھٹی وار وی نئیں، چوتھی وار وی نئیں۔ پتہ نئیں ہن۔ اک منٹ ٹھہر جاؤ جی، ٹھہر جاؤ۔ تسیں واٹس ایپ تے تاں نئیں کر رہے میسج ویر جی؟ ہاں۔ اک منٹ جی، میں ایہناں نوں گڈ نائٹ جی، علی رضا۔ نئیں، واٹس ایپ تے وی کوئی نئیں۔ Pamma Dhillon, good night. Muhammad مقبول۔ چوہدری امین، محمد امین، چوہدری امین صاحب، اسیں تہاڈا نام لیا آ۔ تے بہرحال ایدھر نئیں ہے جی، اوہ رانا صاحب، اوہ جی۔ علی حمزہ کرے، بارش ہو رہی تہاڈے؟ ساڈے تاں بھئی ہوا چل رہی اے۔ ہوا چل رہی اے جی ہلے وی۔ تے ساڈے حصے چ میرے خیال اے کہ جیہڑا وا نا، اس جمعے رات تک پری مونسون دی نا ہوا ای اے۔ چلو لو توں بچے آں، اینا بڑا رب دا شکر اے۔ کہ ورنہ جیہڑی ایہہ چلی اے نا لو 7 کو دن۔ لو جی، گل فیر آخر دے اتے اوہی آ وی پنجابی جتھے کتھے وی وسدا، اوہ سرائیکی ہووے، اوہ پوٹھوہاری ہووے، کیوں جی رانا صاحب؟ ہاں جی۔ پنجاب دا بشندہ ہووے، تے ایہہ وی گل کوئی نئیں وی ایہدے چ کسے نال کوئی نفرت دا، کوئی اردو بولن والے یا نال یا کدھرے ساڈے سندھ دے یا بلوچستان، کسے نال کوئی ایداں دی گل نئیں، لیکن سانوں اپنی مٹی دے نال محبت آ، سانوں اپنی مٹی دے نال پیار آ۔ ایہہ جتھے کتھے وی وسدا اے، جتھے کتھے وی دنیا دے کونے کونے چ بولی جاندی اے جی، سارے زندہ باد۔ پاکستان زندہ باد۔ لو you ہو گیا جی سارے ویراں دے نال۔ رب راکھا۔ رانا صاحب، تسیں وی رب راکھا کر لو۔ میں جی بالکل، رب راکھا جی۔ 11 وجن والے ہو گئے۔